ازواجہ امہاتہم، اے کائنات دے لوگوں سن لو، اللہ کریم نے قیامت تک قانون بنا دیتا ہے، میرے پیغمبر دے حرم دے اندر آن والیاں کائنات دے مومنہ دیاں ماواں نے۔ سنو میرے پیغمبر دیاں بیویاں دا تذکرہ اس واسطے میں عرض کرنا چاہنا، سونے دیاں بیویاں ساڑیاں او ماواں نے۔ جڑے مندے جدا ذوق نہ کہہ دو سبحان اللہ، اگر تکلیف نہ سمجھو تے صدا چوکے کہہ دو سبحان اللہ۔ سونے دیاں بیویاں ساڑیاں او ماواں نے، پیارے دیاں بیویاں ساڑیاں او ماواں نے، تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ ربا شفاویں شفاواں نے۔ اور بڑے پیار دی گل توجہ کرنا ذرا، جتھے تیرے نام دا ورد کیتا جاوندا، رحمت دا مرکز بان جاندیاں او تھاواں نے، تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے۔ توحید دا سبق یاد کر لے جو، اللہ دی وحدانیت دا سبق یاد کر لو، تیرا نام لیاں ٹل، میں کہنا ٹل تساں سارے کہنا جاندیاں بلاواں نے، تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے۔ اور بڑے پیار دی گل توجہ کرنا ذرا، ظالم ڈاکو چور خالص دین نہیں جے دس دے، خالص دودھ دین دیاں مجاں تے گاواں نے، تیرا نام لیاں ٹل جاندیاں بلاواں نے۔ آؤ میرے پیغمبر دا گھرانہ سننا، اہل بیت دی عظمت سننا ذرا، میرے پیغمبر دیاں بیویاں اہل بیت۔ اور سنو اہل بیت حدیث پاک دے اندر صحیح مسلم پاک دی حدیث پاک ہے، میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرما، میرے پیغمبر علیہ السلام دے سامنے حسن پاک آگے توجہ کرنا ذرا، میرے پیغمبر نے چادر دے تھلے کر لے، حسین پاک آگے میرے پیغمبر چادر دے تھلے کر لے، علی المرتضی آگے شیر خدا آگیا، میرے پیغمبر نے چادر دے تھلے کیتا، سیدہ فاطمہ الزہرا، میرے پیغمبر نے کملی دے تھلے کر لیا، میرے پیغمبر علیہ السلام نے جدو تھلے کر لیا، سنو مسلم پاک دی حدیث پاک، میرے کریم آقا فرماتے ہیں اللہم ہاؤلائی اہل بیتی، اللہم ہاؤلائی اہل بیتی، اے کائنات دیا ربا آج جڑے چادر دے تھلے آئے نے، اللہ میرے اہل بیت